الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما كثيرا كثيرا نیک عمل دے ماں ہے نیکو کارانو نیک عمل دے مان ہے نیکو کارانو سرکار لبوہا کافی او گنہارانو نیک عمل دے ایسیاں مرداں لگیاں سمجھ آندیاں نہیں مٹھیاں مٹھیاں پیڑاں درداں جاندیاں نہیں چھڈ طبیبا نبل نہ چھیڑ بیمارانو چھڈ طبیبا نبل نہ چھیڑ بیمارانو سرکار دعوا کافی ہو گنہارانو نیک عمل دے ماں اللہ تعالیٰ دی حمد و ثنا درود نبی اکرم نور مجسم رسول محتشم باعث تخلیق کائنات فخر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ دے درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد دعا کو اللہ تعالیٰ اکثر پیار کرن دی توفیق عطا فرمائے۔ عزیزان مکرم، آج دا موضوع اللہ دے ایک نیک بندے دے متعلق کہ جس آدمی نے اپنی ساری زندگی دین اسلام واسطے وقف کی تھی اور اپنی زندگی دے اندر دین اسلام واسطے ہر طرح دی قربانی دی تھی۔ نام ہے علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ۔ آپ دی زندگی دے بہت سارے پہلو ہیں، لیکن میں خاص بیان کراں گا کہ جیڑی چیز تے آپ کار بند رہے اور ساری زندگی اس چیز تے گزاری اور بالآخر پوری کائنات دے اندر جتھے مسلمان رہندا تو ہر دی زبان تے آپ دا نعرہ مستانہ بلند ہویا اور آپ دی حقانیت دا لوگاں نے اقرار کیتا۔ آپ دیاں جیڑیاں قربانیاں دین اسلام واسطے تو تسی حیران رہو گے۔ قرآن پاک میں آیت تلاوت کی تھی ہے جن دے اندر اللہ نے استقامت علیہ کا ذکر کیتا ہے۔ سبحان اللہ بہت سی میں شروع کریے۔ خالق کائنات نے فرمایا ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا
استقاموا پھر اندے تے پکے ہو گئے نے استقامت اختیار کر لئیے اللہ اکبر کبیرہ کلمہ پڑھنا تے بڑا آسان ہے اللہ اللہ کہنا تے بڑا ہی آسان ہے لا الہ کہنا بڑا ہی آسان ہے محمد رسول اللہ کہنا بڑا ہی آسان ہے لیکن امام الانبیاء دے غلاموں اس کلمے تے پکیا رہنا بڑی مشکل بات ہے اللہ دے نیک بندے نے جنہاں نے کلمہ بھی پڑھیا ہے تے کلمے دے نال نال انہاں نے دین اسلام واسطے جڑیاں قربانیاں رکوائر ہوئیاں نے جناب والا انہاں تے بھی پورے اترے نے اللہ نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا پھر پکے ہو گئے تے پھر جڑے لوگ پکے ہوئے نے اللہ نے فرمایا تتنزل علیہم الملائکہ اللہ دے ملائکہ انہاں تے نازل ہوندے اللہ تخافوا ولا تحزنوا فرمایا انہاں نو نہ کوئی خوف ہے نہ کوئی ڈر ہے نہ غمگین ہونگے اللہ نے انہاں نو جنت دی خوشخبری عطا فرمائی امام الانبیاء دے غلاموں جیڑا بھی دین اسلام دے نال چلے آئے اور جن نے بھی دین اسلام واسطے قربانی دیتی ہے اللہ دے نبی دے دین واسطے جڑا کھڑا ہویا ہے اللہ نے ان دا نام کدے مٹن نہیں دیتا او بھاوے کالے رنگ دا حبشی غلام ہوئے جناب والا نہ رنگ دا چٹا ہے نہ کوئی نسب والا ہے پر جدو میرے نبی دا بن گیا ہے کائنات انہاں دے ترانے گا رہی ہے امام الانبیاء دے غلاموں آج ذرا اس صدی دے اندر علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ کون نے امام الانبیاء دے غلاموں بچپنے دے اندر دین اسلام دے اندر تعلیم حاصل کرنا شروع کیتی ہے قرآن حفظ کرن تو بعد تجوید حاصل کر رہے نے لاہور شہر دے اندر آپ آئے نے اٹک دے وچوں چلے نے اور لاہور شہر دے اندر آ گئے نے داتا دی نگری دے اندر آ گئے نے دین اسلام دی تعلیم حاصل کر رہے ہیں امام الانبیاء دے غلاموں تعلیم حاصل کردیاں اللہ نے شیخ الحدیث بنایا اللہ نے شیخ الحدیث بنایا ہے اللہ اکبر کبیرہ اے دین اسلام دی تعلیم نو عام کر رہے نے امام الانبیاء دے غلاموں 22 سال دی عمر دے اندر مکمل عالم دین بن گئے نے تے بعد دے اندر دین اسلام دی شمع نو اے شہر لاہور دے اندر ہی آ کے آپ نے روشن فرمایا ہے اور جناب والا ملک دے کونے کونے دے اندر آپ دے شاگرد پہنچے نے امام الانبیاء دے غلاموں اے تے آپ دی زندگی دا ایک وصف ہویا آپ نے قرآن حفظ کیتا ہے حافظ تسی بڑے ویکھے ہونگے آپ نے تجوید کیتی ہے قاری تسی بڑے ویکھے ہونگے آپ شیخ الحدیث بنے نے تے شیخ الحدیث تسی بڑے ویکھے ہونگے اوے حافظ بڑے بنے نے قاری بھی بڑے بنے نے عالم بھی بڑے بنے نے تے شیخ الحدیث و تفسیر بھی بڑے بنے نے لیکن آج جنہ دی گل ہو رہی ہے اکھاں کھل جان گیا دماغ روشن ہو جائے گا اے اللہ دا کہ ہو جیا بندہ جڑا ساڈے تو جدا ہویا ہے دین اسلام واسطے کتنیاں قربانیاں دتیاں نے امام الانبیاء دے غلاموں جدو آپ نے ڈگری حاصل کر لئی ہے تے محکمہ اوقاف دے اندر خطیب لگ گئے نے پیر مکی دے اندر آپ جمعہ پڑھا رہے نے جدو جمعہ پڑھا رہے نے میں آپ دیاں قربانیاں دسنا چاہنا دین اسلام واسطے پکا کون ہوندا ہے امام الانبیاء دے غلاموں اے تے بڑا ہی آسان ہے میں تے بیٹھ کے تقریر کر رہا ہوں اے تو بعد جمعے دی جماعت ہوے گی ہر بندہ اپنے اپنے گھر چلا جائے گا نہ ماریا جائے گا نہ گاڑی دتی جائے گی لوگ اکرام کرن گے پیار کرن گے گلے ملن گے پھر اپنے اپنے گھر نو چلے جان گے امام الانبیاء دے غلاموں علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ ایک کیڑا ہے آج کے رسول ہے سرکاری تنخواہ بھی ہوئے اور جناب والا سرکار دی مسجد بھی ہوئے آپ جمعہ پڑھا رہے ہیں جمعہ پڑھا دیا تسی جان دے ہو آج کل جڑا دین اسلام دا کام ہے جڑا مسجد دے اندر جمعہ پڑھان والا نمازاں پڑھان والا جڑے تنخواہ دیون والے وہ یہی چاہتے نے ساڈی مرضی دی گل ہوے جناب والا ساڈی مرضی دے خلاف گل نہ ہوے او تے مسجد سرکاری ہے سرکاری تنخواہ دتی جاندی پیر مکی دے اندر جدو اللہ دے نبی دی ختم نبوت دی گل آئی اللہ دے نبی دے ختم نبوت دی گل آئی آپ نے دنکے دی چوٹ دے اللہ دے نبی دی ختم نبوت نو بیان فرمایا ہے آپ نو پیغام ملیا ہے مولوی صاحب نبی
نبی دی ختم نبوت دی گل نہ کیتا کرو کیونکہ اندے نال حکومت نو بڑی تکلیف ہوندی ہے۔ آپ نے فرمایا نا نا مینوں تے میری ماں نے لوری صدقے یا رسول اللہ نے دتی ہے۔ آپ فرماندے ہوندے آئے او کائنات والے ہو علامہ خادم حسین رضوی آپ نے اپنے تقریر دے اندر تے بیان دے اندر آکھے آئے او کائنات والے ہو میں نبی دی گل اس وجہ دے نال کرنا کیونکہ مینوں میری نبی میری ماں نے اپنی لوری دے اندر صدقے یا رسول اللہ دیاں لوریاں دتیاں نے۔ اللہ اکبر کبیرہ ماں تربیت کرن والی ہوے دین دی تعلیم دیون والی ہوے تے بچہ بھی خادم حسین دی والا پیدا ہوندا ہے، اولاد بھی نیک پیدا ہوئے گی۔ امام الانبیاء دے غلاموں حکومت نے اپنا پریشر تے دباؤ ڈالیا ہے کہ جناب والا ہو جیاں گلاں ایتھے نہ کیتا کرو، سیدھا سیدھا دین بیان کیتا کرو، کوئی نماز دی گل کر کے کوئی روزے دی گل کر کے جناب والا کوئی زکات دی گل کر کے بیان مکمل کیتا کرو تے نبی دی ختم نبوت دی گل نہ ہوئے۔ آپ نے فرمایا نا نا میں تے نبی دی گل کراں گا۔ اللہ اکبر کبیرہ ایدا ترجمہ جناب والا عاشق رسول نے بیان فرمایا ہے تے اون تے عمل کرن والے خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ نے آپ نے فرمایا ایک گل میرے نال نہ کریا جے کہ میں جناب والا نبی دا نام چھوڑ دیاں گا۔ آپ نے فرمایا ہے او کائنات والےو ساڈا ایتھے آون دا مقصد یہ وے اسی نعرہ اے لگا رہے ہیں دہن میں اللہ اکبر کبیرہ اے آپ نے نعرہ لایا ہے فرمایا نانا میں تے اپنے نبی دی گل کراں گا اندے اندر کوئی کمپرومائز نہیں۔ امام الانبیاء دے غلاموں بالآخر حکومت دی طرف آیا ہے اگر تسی ایہدیاں گلاں کرو گے تانوں نوکری چھوڑنی پے گی۔ اللہ اکبر کبیرہ آپ نے فرمایا کوئی پرواہ نہیں نوکری جاندی تے جائے پر نبی دا دتا یا دین ایمان نہ جائے۔ فرمائیں دے تے سودا نہیں ہوئے گا۔ آپ نے سودا نہیں کیتا اگر تیرے میرے ورگا بندہ ہوندا تے ادن بارو دے دی گل کر لے کہ سرکاری حکومت والے اے تنخواہ تے آندی رہے بچے بھی کھاون گے بیوی بھی کھائے گی خاندان بھی خوش ہوئے گا۔ امام الانبیاء دے غلاموں اے جدوں گل آ جائے برادریاں بھی آندیاں بھائی چارے والے بھی آندن او آندن مولوی صاحب تھوڑا جہا کم نرم کر لو پر پیسے کمائی رکھو پر امام الانبیاء دے غلاموں اے پیسہ اے فرعون نے بھی کمایا ہے اے پیسہ حمان دے کول بھی آیا ہے اے پیسہ تے شداد دے کول بھی آیا ہے اے پیسہ تے ابو جہل دے کول بھی آیا ہے اے جناب والا پیسہ ابو لہب دے کول بھی آیا ہے اے تے سارے کافراں دے کول بھی آیا ہے۔ آج بھی دنیا دے بڑے بڑے جڑے نے جنہاں کول بڑا بڑا مال ہے وہ بھی تے کافر نے نا لیکن اللہ نے سانو دولت تے مان واسطے نہیں گھلیا۔ مومن ہوئے مسلمان ہوئے جنہیں سب تو اعلیٰ تے قیمتی چیز ہے جڑا اللہ نے تینوں مینوں ایمان عطا فرمایا ساڈا سرمایہ یہ ہے ادھی دنیا نو پیغام دینا چاہنے ہاں او کائنات والے ہو باوے مال چلا جائے اولاد چلی جائے گھر بار چلا جائے جان چلی جائے یہ سارا کچھ قبول ہو جائے گا پر نبی دا دتا ہویا دین نہ جائے۔ نبی دا دتا ہویا دین نہ جائے انہیں تے عمل کرن والے علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ آپ نو آکھیا گیا ہے یہ تنخواہ چلی جائے گی یہ نوکری چلی جائے گی۔ آپ نے فرمایا ساریاں چیزیں قبول نے مسلمانوں نبی دی گل ہوندی رہی حکومت نے آکھیا ہے تہاڈی یہ تو چھٹی ہے۔ آپ نے فرمایا اے مینوں بڑا قبول ہے کیونکہ میرے واسطے میرا نبی کافی ہے میرے واسطے میرا نبی کافی ہے۔ سرکاری نوکری چلی گئی سرکار کی طرف پیغام آیا ہے تجھ کوئی اپنا بچہ لگوا دو وہ فرمایا نہیں نہیں جڑے مالکاں واسطے میں چھوڑ دیا وا مالک ویکھ رہے ہیں اوے اللہ کرے سچا پیار نصیب ہو جائے سچی محبت مل جائے۔ زبانی نعرے لانے بڑے آسان ہے مسلمانوں لیکن عملی طور سے مسلمان بننا تے نبی دا عاشق بننا اے بڑی
मुश्किल तरीन गल है। इमामुल अंबिया दे गुलामों नौकरी छोड़ दी गई है, मदरसा निज़ामिया दे अंदर तालीम जारी हो सारी है। इमामुल अंबिया दे गुलामों टाइम गुजरदा रहा दीन इस्लाम दी खिदमत जारी रही ने। बिलाखिर टाइम आ गया है जदों शैतान तसीर ने जनाबे वाला ओ मसीहा औरत दी जनाबे वाला सैड लैके उन्होंने बचाने की कोशिश की है। मुमताज हुसैन कादरी ने उन्होंने वासले जहन्नम किया है। जदों वासले जहन्नम करके जेल के अंदर चले गए ने, मुकदमा लड़न वाले खादम हुसैन भी आशिक़े रसूल का मुकदमा भी तो आशिक़े रसूल ही लड़ेगा ना। अल्लाह अकबर कबीरा। मुकदमा लड़िया जा रहा है, मुकदमा लड़िया जा रहा है। बड़े बड़े लोग आ रहे हैं, कदर मौलाना साहब इतना कीता करो। पहले तो जनाबे वाला मस्जिद की नौकरी गई है, फिर मदरसे भी चली जाएगी। कि तू खाओगे कि तू पियोगे, ते आपने हिको नारा लाया है। फरमाया मस्जिद की नौकरी चली गई है, अगर ते मदरसे की नौकरी भी चली जाए, आपने फरमाया मेरा नारा है वे लुत्फे सजने सजन गाह गाह इंजवी सजन वाह वाह ते उंजवी सजन वाह वाह। आपने फरमाया इस चीज की परवाह नहीं है। फरमाया मैं मस्जिद के अंदर बैठ के बयान करा फिर भी वाह वाह है, अगर मदरसे के अंदर पढ़ावा फिर भी वाह वाह है। फरमाया मैं गिरफ्तार हो जावा फिर भी वाह वाह। फरमाया मैंने बिल्कुल कोई प्रॉब्लम नहीं है। इमामुल अंबिया दे गुलामों आशिक़े रसूल खादम हुसैन रिज़वी रहमतुल्लाहि तआला अलैह जनाबे वाला मुकदमा लड़ते रहे। ते नवाज शरीफ की हुकूमत अल्लामा खादम हुसैन रिज़वी रहमतुल्लाहि तआला अलैह अल्लाह दे नेक बंदे ने जनाबे वाला हाफिज बने, कारी बने, आलिम बने, शेखुल हदीस व तफसीर बन गए। ते आपने जनाबे वाला नवाज शरीफ नाल एक गल कीती है। आपने फरमाया ए मुमताज हुसैन कादरी ए नबी दा गुलाम ते नबी दा आशिक है, अगर तू इनू फांसी ना लाए, अगर तू इनू बचा लवेगा, क्योंकि ए नबी दा गुलाम है, अगर इनू फांसी ना लाए पूरी जिंदगी खादम हुसैन रिज़वी तेरे दरवाजे ते बैठेगा, तेरी जुतियां नू पालिश करेगा, इस बेत ते करेगा। तू नबी दे गुलाम दी जान बचा लई है। लेकिन इमामुल अंबिया दे गुलामों ए जेड़ियां हुकूमतां होंदियां ने इन्हां दे सामने अपने मफादात होंदे ने, अपने मफादात दी खातर बहुत जनाबे वाला बड़िया अगर ते अवाम सारी मर जाए, नबी दे गुलाम नू अल्लाहु अकबर कबीरा रात दे हदेरे दे अंदर किसी नू पता ना चलिया, घर वालियां नू बुला के गाजी मुमताज हुसैन कादरी रहमतुल्लाहि तआला अलैह हुजूर दा आशिक़े सादे पुलिस के अंदर भर्ती है, हुजूर दा सच्चा आशिक है। सलमान तसीर उन्होंने मारिया है। मारन तो बाद मुकदमा जारी हो गया। मुकदमा लड़न वाले जलाली साहब और खादम रिज़वी साहब रात की तनहाई के अंदर उन्होंने आप दे घर वाले बुलाया, मुमताज हुसैन कादरी रहमतुल्लाहि तआला अलैह, और रात के अंदर ही फांसी हो गई। अल्लाह अकबर कबीरा। तो फिर अल्लामा खादम हुसैन रिज़वी रहमतुल्लाहि तआला अलैह मुसलमानों इस आशिक़े रसूल दा ओ जदों बाडी घर लियाई गई, शेखुल हदीस होवे व तफसीर होवे, अज भी सोशल मीडिया ते वेख सकते हो, आपने अपनी पगड़ी ला लई। ओ मुसलमानों पगड़ी ला लई, पगड़ी ला ली, सफेद दाढ़ी सफेद वाल शेखुल हदीस आप फरमाते ने कदी सारी जिंदगी मैं ड्रामा नहीं वेख्या, मैं फिल्म नहीं वेखी, मैं टीवी नहीं तकिया, सारी जिंदगी अल्लाह दे दीन की खिदमत करने वाले ने। मुसलमानों और जनाबे वाला टाइम ते जरा वेख्या जे जदों गाजी मुमताज हुसैन कादरी रहमतुल्लाहि तआला अलैह आप नू लियांदा गया है ते आप फिर भी पशेमान हो रहे ने। तैनूं ते मैनूं की पता दीन इस्लाम दी की गल है, सारियां गल्लां मौलवियां दे पा दिओ, मौलवी जानन ते दीन जानन। ओ ना ना ये मौलवियां दी गल नहीं है, ये साडी सारियां दी गल है। जिन्हें ला इलाहा इल्लल्लाह पढ़िया है, मुहम्मदुर रसूलुल्लाह पढ़िया है, साडी सारियां दी ये गल है। इमामुल अंबिया दे गुलामों साडे सारियां दा कीदा ते ईमान है वे, जान चली जाए पर नबी दी नबूवत से जनाबे वाला कोई आर नहीं आनी
چاہیے. علامہ خالد حسین بھی ہوتے پہنچے نے اپنی پگڑی لائیے تے غازی دے قدماں تے رکھ کے کہہ رہے ہیں او سانو معاف کر دے اسی کچھ نہیں جے کر سکے. اے تو حکومت نے آپ کو پھانسی لگائی ہے. امام الانبیاء دے غلاموں پھر کی کیتا گیا ہے؟ آپ دے خلاف مقدمات جناب والا درج کیتے جا رہے ہیں. ایک مقدمہ، دو مقدمے، تین مقدمے. پھر آخر کی ہویا؟ پیر مکی دی نوکری بھی چھوڑی گئی ہے. جناب والا مدرسہ نظامیہ بھی چھوڑ دیتا گیا ہے. چھوٹی دی مسجد رحمت للعالمین، چھوٹی دی مسجد رحمت للعالمین وہ بھی جناب والا اتنے پہنچ سکتے تے آپ نے فرمایا ساریاں چیزیں قبول ہیں. مسجد دی نوکری گئی تے جاوے، مدرسہ جاندہ روپیہ جاوے، لیکن نبی دی نماز دی میں گل کر دے ہی رہنا ہے. اللہ اکبر کبیرہ. امام الانبیاء دے غلاموں کلمہ پڑھنا بڑا ہی آسان ہے لیکن اے ہو جیا عمل دکھانا بڑا مشکل کام ہے. امام الانبیاء دے غلاموں پھر کی ہویا؟ علامہ خالد حسین رضوی رحمت اللہ تعالی علیہ تھلے والا دھڑ کم نہیں جے کردا. آپ فرماتے نے 5 منٹ میں زمین تے نہیں بیٹھ سکدا. آپ جناب والا تھلڑا دھڑ بھی نہیں ہے. پولیس والے آ گئے پکڑن واسطے. امام الانبیاء دے غلاموں آپ نے اے نہیں فرمایا مینوں نسا لو یا مینوں تو بجا دو یا میں لک جاواں. آپ نے اعلان کیتا ہے او حکومت والے جتے مینوں پکڑنا ہوئے، حضور دے غلام نو گرفتار کرنا ہوئے، او میرے گھر نہ آئیو بس مینوں پتہ چل جائے آج میری گرفتاری ہے. فرمایا میں بھجا گا نہیں، میں ڈرا گا نہیں، میں لکاں گا نہیں. آپ نے فرمایا جدوں مینوں پتہ لگ جائے گا نبی دے نام تے آج مینوں گرفتار کیتا جانا ہے. آپ نے فرمایا میں اپنے مریداں نو آکھاں گا، میں اپنے طالب علم نو آکھاں گا، میں اپنے مقتدی نو آکھاں گا او چل تے میں سکدا نہیں ہاں او میری ویل چیئر تھلے اتارو. آج میں پہلے ہی تیار ہو جاواں نبی دے نام تے آج جیل جاواں گا، نبی دے نام تے آج جیل جاواں گا. اللہ اکبر کبیرہ. پھر کی ہویا؟ امام الانبیاء دے غلاموں اے ظالم حکمراناں نے پولیس والے آ گئے. علامہ خالد حسین رضوی رحمت اللہ تعالی علیہ جناب والا اتنے پورشن دے وجود نے لتا کم کوئی نہیں کر دیا. جناب والا معذور نے تے جناب والا انہوں نے جدو آپ کو پکڑیا ہے تے سیڑھیاں تو گھسیٹ کے تھلے لے گئے نے. ایک عاشق کے رسول رویا نہیں ہے. آپ کو پوچھا گیا ہے اے کیوں ہنس رہے ہو؟ جدو مسجد دے اندر بیٹھے ہو پھر بھی تے ہنستے ہو. مدرسہ بڑھایا ہے پھر بھی ہنس رہے ہوندے ہو تے اج درو پکڑا گیا ہے پھر بھی ہنس رہے ہو. آپ نے فرمایا گھبران دی لوڑ ہی نہیں ہے. لطف سجن دم بدم کارے سجن گاہ گاہ. آپ فرماندے ہوندے ہیں انج وی سجن واہ واہ تے انج وی سجن فرماندے نے بھی اینج بھی سجن واہ واہ تے اینج بھی سجن واہ واہ. مدرسہ چھوٹ گیا، مسجد چھوٹ گئی، ہر چیز چھوٹی جی مسجد دے اندر شروع ہو گئے. انہوں نے جدو گھسیٹیا نا تے 5 منٹ نہیں سی بہ سکتے زمین تے. تسی یہ دسو معذور بندے نو تلیاں سیڑھیاں تو تھلے بندہ سٹے پھر چوک کے بندہ ڈالے چ سٹے تے آپ ہس رہے سی. تو تھانے دار نو بڑا غصہ آیا. ہوندے تو بدتمیز نے وہ کہندا ہس رہے مذاق اڑاندے ہو. فرمایا نہیں مذاق کادا اڑانا ہے. فرمایا پھر ہسدے کیوں؟ انہاں کہ میں ہسدا اس وجہ دے نال ہاں بے جنہ دے آنکھیں لگ کے تے جنہ دے پیچھے تسی آئے ہو نا وہ حکومت دانو نہیں پی ویندی تے جیڑے نبی واسطے میں جا رہی ہوں نبی میں ویندا ہے پیا. وہ نبی میں ویکھ رہا ہے. سلطان العارفین فرما گئے فرما عشق کماوی
امام الانبیاء دے غلاموں آپ گھسیٹیا جا رہا ہے گھسیٹیا جا رہا ہے اور دوست آئے ہون گے بیلی دے آئے ہون گے رشتہ دار بھی آئے ہون گے اور چنگی روٹی کھا رہی آتے جناب والا چپ کر کے مدرسہ چلا دے رہو تے نبی دی گل نہ کیتا کرو آپ نے فرمایا کائنات والے ہو آپ دا بیان موجود ہے آپ نے جناب والا قیامت تک لوگوں اعلان کیتا ہے او کائنات والے ہو نبی دا کلمہ پڑھنا والے ہو آپ نے قیامت تک اعلان کیتا ہے آپ نے فرمایا او دنیا والے ہو اگر میں نو گھسیٹیا جائے فرمایا میرے پیر جدا ہو جان فرمایا میں نو پھر بھی گھسیٹیا جائے میرے ہاتھ جدا ہو جان آپ فرماتے نے پھر میں نو گھسیٹیا جائے میرے سر دی ہڈی باقی بچ جائے پھر میں پوچھاں گا او لی جان والے ہو میں نو کدے لے جا رہے ہو اور میں کدے جا رہا ہوں تے اب جدو آکھیا جائے گا نبی دی ختم نبوت بات لے جا رہے ہیں آپ نے فرمایا اور جدو میرے سر دی ایک ہڈی بچ جائے گی جدو میں نو آکھیا جائے گا تینو نبی بات دے کے سیٹا جا رہی ہے فرمایا میں آکھاں گا اوے گل اگر نبی دی ہوے پھر پیچھے نہ رہ جاؤ ہو رکھے لے جاؤ او میں نو ہو رکھے لے جاؤ ہو رکھے لے جاؤ اتنیاں قربانیاں جڑا دے رہی ہے او دا نام خادم سے رضوی ہے اللہ اکبر کبیرہ جناب والا 6 منٹ نہیں بیٹھ سکتے 6 مہینے حکومت نے جیل دے اندر رکھے آئے تے ہوتے بھی آپ جناب والا استقامت دے اندر رہنے ان نام عشق رسول امام الانبیاء دے غلاموں ساری زندگی آنسو نہیں بہایا ساری زندگی روئے نہیں نے میرے نال کی ہو رہا ہے میری مسجد گئی مدرسہ گیا آنا آپ نے فرمایا ساری دنیا لٹ جائے پر نبی دا دین نہ جائے اس ذاتی علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ علیہ دی حفظ کرنا عالم بن جانا جمعے پڑھاتے پیسے کمانا تو بڑے آسان تو قربانیاں دینیاں بڑیاں مشکل سمجھ آ گئی ایت میں بیان کرو تو سپیکر تے پرچہ ہو جائے تسی اگو ہو جانا نہیں تسی گھرے سو جانا وہ مولوی صاحب نال اجرے دے ستے ہوندے وہ اتنے جاؤ انہاں کیتا اسی کہڑا بیان کیتا ہے تو مولوی آ کے سبحان اللہ دینا کہ پڑھو سارا پھر بعد دے اندر میں ٹھیک ہے لیکن اے ہوئے گا لوگ سمجھاون گے سانو نہیں مولوی صاحب نہ ہوڑا ہاتھ رکھو ہوڑا اے لوگوں رشتہ داری دے بڑا شوق ہوندہ ہے نبی دے گستاخانہ مسلمان پوچھے گا عیسائی نال کھا سکنے ہیں یہودی نال کھا سکنے ہیں میں کہا لعنت تیرے ایسے عمل تے بھائی مسلمان ہے تو پوچھ رہے ہیں کوئی مسئلہ پوچھنا ہے بھائی یہودی نال کھانا چاہیے کہ نہیں بھائی عیسائی ساڑھے نہ کام کر دے کھا لیا کریے ہے گل کرنا نہیں اللہ اکبر کبیرہ تو ایسے معاملات ہی بول گئے ہیں علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ علیہ سارے رشتہ دار روک دے تے آپ دا برا بھی آیا سی کہندا ہوڑا ہاتھ رکھا کرو آپ نے فرمایا تسی آکھیا جے میں تھوڑا برا ہی نہیں لیکن نبی دی گل میں ضرور کرنی اللہ اکبر کبیرہ بڑیاں بڑیاں قربانیاں آپ دے گھر کدے غیر بندہ داخل نہیں ہویا حکومت والے جا کے آپ دی لائبریری توڑی قرآن حدیث نو تھلے سٹیا ویڈیوز موجود ہیں اور او خاتونہ جنہوں کدے کسے نہیں تھی ویکھیا یہ حکومت کے نمائندے اندر داخل ہوئے اللہ انہوں غارت کرے اور ہوئے پھر آپ نے کیا تھی کہ یا اللہ انہوں نے ایک نو پھد دی تے ایک پھدی رہے ایک کر کے پھدی رہے جنہوں نے آپ دے ظلم کیتا بالآخر 20 نومبر ہویا 2020 19 تھے آپ فوت ہوئے شام نو تو آپ نے خالق حقیقی دے نال جا ملے علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ علیہ تے آپ فرماندے ہوندے ہیں آج ساڑھے نال ہو جاؤ کل ساڑھے جو نہیں ملنا تو جدو آپ دنیا تو گئے تو سارے بول اٹھے جی اسی بھی ملاقات کرنے چاہتے سا اینکراں کیا اسی جانا چاہتے میں کہا پہلے کتے ستے رہے اے تو مصیبت ہے ساڑھے مسلمانوں ہیں ہن میں تھوڑی امامت کر رہے کسی نیڑے نہیں آنا ہے اج ہی چلا جاواں انہاں بندے چنگے سی اڑے آکھن دا کی فائدہ ہے تو زندگی جدو بندہ کوڑے ہوئے اڑے ان کی قدر کیتا کرو کہ بندے دی قدر و منزلت کی ہے سمجھ آ گئی ہاں یہ علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا جگرہ سی اتنی قربانیاں دے کے ہارے نہیں پھر دنیا نو پتہ چلیا کہ جو تو کروڑاں بندیاں نے لکھاں بندیاں نے جا کے جنازہ پڑھا ہویا کی ایتھے مولویاں نے بیان کیتا کہتا جنازے دے اندر 10 لاکھ 20 لاکھ 30 لاکھ
حافظ قرآن 20 لاکھ عالم دین اور ادھے کتنی گدی نشین آ گئے. میں کہا اندے اندر جناب والا آپ دی فضیلت نہیں ہے، فضیلت ہے انہاں لوگاں دی جڑے آپ دے جنازے دے اندر شامل ہوئے نے، جڑے اس عاشق رسول دے جنازے دے اندر شامل ہوئے نے. 3 دن میت پئی رہی ہے، فریش پئی رہی ہے، کیونکہ جناب والا نبی دے دین دے نال مخلص جو ہے، جڑا نبی دے دین نال مخلص ہوئے گا قیامت تک ان دا نام زندہ رہے گا. کہ محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا اللہ قلم تیرے ہیں. اللہ اکبر کبیرہ. تو ویسی ذوق نو تازہ کر لئے آپ نے ساری زندگی ایک چیز تے عمل کیتا ہے، اندے تکار بند رہنے، آپ ہی فرما دے رہنے کر ذکر مدینے والے دا، کری ذکر مدینے والے دا، اندے وچی بھلائی تیری ہے، اکی بار تو ہو جا سونے دا، اکی بار تو ہو جا سونے دا، پھر ساری خدائی تیری ہے. دیکھ رہے ہو آپ عرس بھی جدو ہوندہ ہے تو لکھوں بندے، پچھلی مرتبہ کئی دوست گئے تو کئی گھنٹے چلتے رہے تو سٹیج تک نہ پہنچ سکے. تو حضور نال مخلص ہوگا کہ گال بنے گی. یاد رکھو بندیاں دی اگر رضا چاہو گے ساری زندگی تسی وفاداری کرو، ایک غلطی ہو جائے تو سارا پانی پھر جائے گا. ساڑھے استاد فرماندے ہوندے ہیں، آپ فرماندے ہیں پتر دھانوں کئی سال لگ سکتے ہیں کہ جدو تسی ثابت کرو کہ ساڑھا فرما بردار شگرد ہے، تسی ساڑھے ہاتھ چمو گے، تسی ساڑھے پکا سب سناؤ گے، ہاتھ بنو گے. فرمایا جے 3 سالہ ایک بار بھی نافرمانی ہوگی نا اسے دن استاد نو یقین ہو جاندہ ہے بھی یہ نافرمان ہے. سمجھ آگئے؟ یہ دنیا دے فیصلے تو لہذا لیکن ساری زندگی بھی غلطیاں کر دے رہی ہے تو اللہ نو ایک باری چاہ کے یا اللہ معافی دے دے تو معافی مل جاندی. کیسا پیارا فیصلہ ہے. تو پھر فیصلہ اللہ نال ہی کرنا چاہیے. آپ فرماندے ہوندے ہیں کہ تسی نوکریاں کر دیو سارے دن سار کر دیو. تو فرمایا کاش کہ نماز فجر تو پڑھی ہوندی. یہ آپ دا بڑا وائرل بیان ہے. آپ فرماندے ہیں کدے تو سار نہ کردہ. فرمایا اپنے پیٹ واسطے اتنے گھنٹے سار کیتا ہے، کاش تو اللہ دے ہاں آ کے اپنی حاضری دیندہ اور اللہ دی بارگاہ دے اندر سر جھکاندہ، تیریاں ساریاں ٹینشناں ختم ہو جاندیاں. اللہ اکبر کبیرہ. 2 شعر کلمے دے تو اس بعد انشاءاللہ بیان مکمل ہو جائے گا. کلمہ تسی مل کے پڑھنا ہے، وچ آخنا نہ پوے کہ میرے نال مل کے پڑھو، محبت نال آواز بلند ہو جائے. پڑھیے لا الہ او جمع صدقے کلمے والے تو اس امت دے رکھوالے تو نبی نوری دادا والے تو پڑھیے لا لا الہ
کو اللہ تعالیٰ انہاں چیزاں تے عمل دی توفیق عطا فرمائے. اپنے عمل دے اندر تبدیلی لے کے آؤ. الحمدللہ اللہ دا فضل کرم احسان ہے کہ نمازیاں نے الحمدللہ بہت تعاون کیتا ہے. فجر ٹائم مسجد بھر جاندی, لیکن ایک صاف باقی ہے. میں امید کراں گا کہ اس پیغام دے ذریعے نال فجر انشاءاللہ مسجد بھر جائے گی. ساری کوشش ہے ہونی چاہیے مسجد بھر جائے. جدو اسی مسجد میں بھرنا ہے تو انشاءاللہ اللہ ساڑھے گھراں نوں بھرے گا, برکت رحمت ہو جائے گی. ماشاءاللہ بچے صدایت دینا بھی لگا دیں, پورے اہل محلہ مہربانی فرما دیں کہ نیکی دعوت دین دیتی جائے. ماشاءاللہ حاضر خدمت ہو جاندے. اتنیاں بڑیاں راتاں ہو چکی ہیں, اتنیاں بڑیاں راتاں, نینداں پوریاں ہو جاندیاں. اور جدو سردیاں آدیاں آئیاں تو بزرگ خوش ہو جاندے ہیں بھی ہن بڑیاں راتاں ہو گیا, عبادت کا مزہ آئے گا, راج راج کے عبادت کریں گے. تو لہذا 5 نمازاں پوریاں ہو جان اور مسجد کی آبادی ہو جائے. مسجد آباد ہوئے گی, ساڑھے گھر آباد ہون گے. یار دن دا سبت باقی وما علیہ الا البلاغ.